بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام الحمد لله الذي نمنع قلوبنا بولايته لمحمد سلوى الصلاة والسلام على من كان النبي وآدم بين الماء وتين ملك سلوى الصلاة والسلام على وليه وخليفته وابن أمه علي بن أبي طالب أمير المؤمنين ملك سلوى وجنة المسجد والمنبر الوعد والبدر والهنين وبير اللم بالحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين صلوات الصلاة والسلام على سيد الدل جليل الدل مقدومة بيادي التجنى لفور شريفا حسین وکیل عادت نال پور شریف یا گال نمول بلاویت نال بطول دیا ہے لالا کو سفار جنگل روندی کری گل انبیاء عباس مسلم موجود مسلم عباس نال گل کیتی ہے ناموس دا غالی جت لفلا سر تن دی بالی لاوے کوڑے اپنی بھی قید ونی تلا لے لب کے یا تا گل ویندی ہے مسلم دا کھڑا ہے ناموس دا لالی جت لفلاوے
سردن دی باری لاؤے توڑے اپنی بھین ٹھیکائے دوانی دینا زینب قید کرا محبت کنے ایک دوجہ وائر بڑھ فرمائے علی دی بھی دو پتر تیار کرا دے دا حوصلہ بی بی اکھا چھینے و حسین وکیل اکھا نہیں دو تیار کرا دے پتر کو تیار کرا کہ بی بی ادی رنج نہ ہوئے ماحول بدل دا رہا ہے دسو تور کل شرباد میں کوئی دتیا ملا جوڑی تین جنگ لو مسلم پوچھے بے تحاشا وین کیوں ان بی بی آدھے کے دس آج دمار تو پہلے میں خواب دکھائی تے منظر مانا دریا دا ایک کوس گیا ہے دوجا چہرے تے بیٹھا لے دائی فون جی بسم اللہ کر میں کوئی تھکتا پہ آویر کر کروں اور لوگوں بھی دیا دیا جی دمار تو بیلے میں خواب دکھائی تے منظر مر دریا دا ایک کوس گیا دوجا چہرے تے بیٹھا لے دئی گزر چکے چھ دی رات باقی چند رات دا مہمان میں اکبر یہ جڑی دامن دی رات ہے نا یہ میرے من دی منگی ہوئی ہے دامن دی رات میں بازار گرم کرنا یہ دا حوصلہ میری شرم دا بیبی اکھے اس ٹائم تیرے نال چار علی ہیں تے روندا کیوں فرمایا بھین میرے نال چار علی راون میرا مشن مکمل ہوئی بیبی اکھے منشا امامت کیا ہے میرے امام فرمایا بھین دودھ رامن تو پائے دودھ رامن میں جڑے بندے زندگی اچ نہیں ہوندے نا انہاں بندے کو دعوت تے دینا بیوی آکھے نہیں طول الامر اور بڑا مقام ہے میری سین دا بیوی ولایت دے مقام تے بزرگ پہنچی میری سین عالم غیر علم ہے بیوی آکھے نہیں میری منزل شام تیری منزل کربلا بیوی آکھے تو چونگن جڑے بچ گئے انہاں دی جامن میں میرے امام فرمایا بھیڑ انفیہ دامنی میں پہنا مسلم دامنی میں پہنا عباس جانے سجاد جانے میرے امام فرمایا اے جھانگے میرے امام فرمایا انفیہ وطن پروان جب وطن دا نام آئے نا جی وہ پکھے نو گز لگ جائے انبیاء امام دے لے کے آدھے مولا اے حکم بھرا بن کے دیتا ہوئے
اول الامر بن کے میرے امام فرمائے نہیں یہ میں پھر عام بن کے حکم دیتا ہے وقت آخش اگر میری دن اما بتو میں لگا بنا زمانہ آخیا پھرا بھیجو سی شکا پھرا کدا چھوڑا اس وجہ تو نہ ہوتا میری ماں بیگانی کچھ دی زمانہ آخسی مشکل تو حسین نو چھوڑ گیا بیگانی ماں پتر مولا میں وطن کیوں وجہ تو چھوڑ کے فرمایا میں امام بن کے حکم دینا قدم پہ اپلا کیا گا مولا اول الامر دے سامنے بولن دی گنجائش نہیں میں وطن تو رہنا پر ایک میری منو ایک حسرت فرمایا کی اگے اپنا تم پردے دار والے پاس دیکھ کے آ گئے یہ بھیڑ دے نام دی مہار نو کدے زندگی دراز ہوئی ماں حسین بھی تو کہیں گے محتاج نہ پردے دار دے معاملے دی مہار مینوں دے مولا میں وطن ہوئے نا فرمایا مفیا اسے بھیڑ مینو زندہ کرنا میں بازارت میری بھیڑ دسنا حسین باغی نئی حسین نمازی آئی کربلا کو دس دی سہرا بھی گل ہنفیا وطن والے پاس مسلم کوفے پر کوفے والے خط ہے مولا کلا فرمایا زمانہ ودا اکسی ہاشمی جنگ کا شوق آئی دو پتر نال لئی ون زمانے میں پتہ لگ سی چھوٹے پتر نال نہ لیا جنگ لڑنی آئے حسین دا وکیل مظلوم امام تو اجازت مانگ کے اتھے آئے جتھے علی دھی موجود ہے رکیہ دو پتر تیار کران دے بی بی وارث نو روندا جتھا بی بی ابھی رونا ہے تے دو منگنا ہے میں چھ دے سکدی ہاں روندا کیوں فرمایا علی دی تھی کہیں بھئی گال ہوا ہے وارث میں کو دسا کیڑی گل نے تو کروائے علی دی تھی روندا ہی وجہ تو انفیا تر گئے مدینے میں پہ رہنا کوفے عباس لگ لنتا بندیاں پچھا بچ گئے سجا بہت وطن تو تری آئی میرے نال چار علی ان پکا نہیں ہوں دے پر دے بہن واپس کر بسم اللہ کرا زندگی در آگے ہوئے ماں حسین جی تو کرن دا میں بسم اللہ انہی حق بن دا مقام دا او تو تری آئی میرے نال چار علی ان پتہ نہیں ہوتی چاندر کا محافظ کون ہے پتر تیار کرا بی سدے پتر سامنے بڑھائے اگے باندھے سزا دے اندر منہ ہوتا مار دے اج بیٹھے انہیں بیوی آخے نہیں وہ وسطا زمانہ اور غربت کا زمانہ ہے اما کیویں بہن ہے میری آخر اج وڈے دمو ہوئے چھوٹے دل چھوٹے دمو ہوڈے دل ان بہن دی وجہ پتروں پوچھے اما اگے ان نہ بہن دی اج ان کیوں بہن نہیں میری آخر تسا نکھڑنا مت لگتا ہے ملنا کوئی نہیں آخر میں ماں ہاں یہ وجہ تو آج پہ میں نال وننا کوئی نہیں میں دیونی ہے تربیت اما حکم تو کروں بی بی آخری نے نہیں میں عمل کرامنا چاہنی ہو سکتا ہے بولو ونجو بچپنے اما حکم کر بی بی وڈے پتر دا منہ چوم کیا دیے میرے سامنے قمیض لا میری سائن وقت وجہ منہ پتر دا منہ چم کیا دیا خیال کریں جد چھوٹے دا کمیز لہائیں دے دھریں کمیز لہن دے کیون میں پہلے ہی آکھا جڑا بندہ کدہ ہی نہیں رننا مسلم دے غم میں اور ذہن گھن ونے کوفے والے پاسے ہا
شہزادہ بی اکبر سپوشی بی بی اکھے چھوٹے پتر دور موچ موش بی بی اکھے دے دے رہے ہون بٹن دا زمانے پتنیاں دا دور رہے بی بی اکھے چھوٹے پتر دا موچ موکے دے دے رہے جدہ غدے دے کمیز دیا تنیاں کھولا دیکھے کھول دیا کیوں بندے مر گئے لفظ یاد راندے تلیری بائی پاس آج تو میرا خیال ہے چار سال پہلے دی گل ہے ماسٹر صاحب میں یہ مضمون شروع کیتا میرے بعد درجات بلند ہوئے سید نیاز حسین شاہ دے علی موجود ہیں جب میں نے لفظاں پہ آیا تو میں گزر گیا وڈے پتری کمیز لہایا وقت پایا وقت چھوٹے لہایا وقت پایا بلکہ ماں لہایا ماں پوایا میرے دامن نف کیا دن تکی بیٹا ایک لفظ میری طرف لوگا تک پہنچا میں کہ حکم فرماؤ انہاں کے گل این نہیں وڈے پتر دا کمیز ایک دفعہ لہایا مطمئن ہو گئی اور لہائی سنگدہ پائی سنگدہ انہاں فرمایا چھوٹے دا نو دفعہ لہایا نو دفعہ ماں پوایا تو یقین ہو گیا نہیں لہا سکدا بی بی ودے دے گل تو بھائی پاکیا دیے جت نہ لہا سنگے میرا پیشان کرے میری شاید پتران درو صاحب چمے وارث نال بی بی پتران تو رہے ہیں اے آدھی رہیے ودے نو خیال کریں پردیش اچھ بابا جدا ہوئی چھوٹے میں نال سمائے اجا میں آپ لکمے تروڑ کے دے دی دو میں شہزاد بابے نال گوف آئے میں کہنی بات دی تردید نہیں پہ کر دے ہر کہیں دی اپنی تحقیق کو جتنی تعداد پڑ دے وہ تعداد یا سنی ہو سی کہیں بزرگ کو یا نگاہ چو گزری ہو سی جیڑی بات میری نگاہ چو گزری ہے قبلہ زیادہ تو زیادہ 25,000 بندے گھٹ تو گھٹ 18,000 بندے حسین دے وکیل دے حق تے بیعت کی تھی جماعت حسین دی ترقی اس بے غیرت پیغام بھجوائے منا دی ندان دیتی جیڑا مسلم نو پناہ دے سی او دا گھر جلا چھو پیغام ملن دی دیر آئی مغرب دی نماز تو فارغ ہوئے ایک کہانی لوگ پتھ بس اتنی فوج اتنے لوگ جڑے جناب مسلم نہ ہوئے باقی لوگ چلے گئے میں کوئی ایک گل نہ جواب دیو میں کوئی تھی اللہ نہ کرے جھنگ اچ مشکل بنے میں تلاش کر سا جڑے سجن سے بولو اطلاع دے سا میرے تے مشکل بن گئی ہے حسین دے وکیل تے جدہ مشکل بنی ہے 25,000 بندے چون ایک کہانی ترائے ہو انہوں چکاوی ہے جن دے دروازے تے آئے دستک دیتی اس در نہیں کھولے اس اندر کھڑ کے پوچھا کون فرمایا حسین دا وکیل یہ پیغام نہیں بادشاہ دا جڑا مسلم نو گورنر دا پیغام ہے جڑا مسلم نو پناہ دے دا گھر جلا چھوڑا حسین دا وکیل فرمایا دروازے دے سوراخ چ دیکھ میرے نال ہن کون قدیمی عزادار میرے سامنے موجود ہو ایسا خطر نال دوش آزاد حسین نے وکیل فرمایا تھوڑی دیر واسطے در لہا میں نے پناہ نہ دے میرے پتر نے پناہ دے ایسا کہ پتر پتہ دے حسین نے وکیل فرمایا تھوڑی دیر واسطے نہ میں تیرے کول کھانا مگنا نہ میں تیرے کول پانی مگنا مسلم کتنی دیر واسطے سمانے کتنی دیر واسطے پناہ حسین نے وکیل فرمایا بس سمان دے اجازت ملی ہے جھنگلے ہو حسین دے وکیل دے سامنے دروازہ کھلے
مجھے نب کو دعوت دیتی ہے یہ بندے شرچ ہے حسین دا وکیل آ کے مٹی تو بہ گیا وڈے پتر دا شرچ آیا ہاں نال لایا چھوٹے پتر موہان نال لایا پتر جاگ دیا پیو دا دم من چھڑے حسین دا وکیل بیٹھا دا میرا اللہ میری نبو ایسی میرے پتران تے آج نیند غالب کر لفظ آخر میں پتہ نہیں پڑھ سکی میں تو سن سکی میں حسین دے وکیل دعا منگی پیو دے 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 پتران دی اکھیں بند بھول نہیں گے پتہ نہیں کیڑا وقت آئی حسین دے وکیل کیڑا اوکھا وقت آئی پتر ستے بھائی جان وڈے پتر دا سر چایا حسین دے وکیل رکھیا مٹی تے کئی بندے سوچیں دے پے اسے بستر اسے تکیا نہیں نہیں مٹی تے پتر دا سر رکھیا وقت وڈے پتر دی باہ سجی وٹھائی جے روڑے تے دیکھے میرے والے پاسے وہ جناب مسلم نے چھوٹے پتر دا سر چایا وڈے پتر دی بزرگوں باہاں تے رکھ کے دعاں بھراواں دے چہرے کیتے سامنے اے گل وچ پروائیاں باہیں وقت وڈے پتر دے سر چا کے نہ پہچانی تے بوسا دے کے آدا ہن ماں دی وصیت یاد رکھے ہن پیو ہی تنویں